بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب آپ کے سامنے خطاب فرماتے ہیں شیخ القرآن حضرت مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ رحمتاً واسعہ، ان کے چشم و چراغ، ان کے پوتے فضیلت الشیخ فاضل نوجوان حضرت مولانا نعیم الرحمن عزیز شیخو پوری صاحب او تشریف لاندے نے اور خطاب فرماندے نے حضرت مولانا حافظ نعیم الرحمن شیخو پوری صاحب۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل انما اعظکم بواحد ان تقوموا للہ مثنى وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو عزیز بھائیو، اللہ سبحانہ و تعالی دا ساڑھے اتے بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ انہیں سانو تمام مخلوقات نالوں بہتر اور اعلیٰ انسان بنائے، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنائے۔ حضرات ذی وقار، ماشاءاللہ تسی احباب اسٹیج دے اوپر علماء کرام اور قائدین عظام علاقے دی عظیم شخصیات بھی تواڈے سامنے جلوہ افروز، اور میرے تو قبل بڑا پیارا تساں بیان سماعت فرمایا حضرت مولانا محمد اشرف ربانی صاحب حفظہ اللہ تعالی، اور تسی زیارت فرما رہے قائد ضلع حضرت مولانا محمد دین ندیم صاحب حفظہ اللہ تعالی، اور خطیب پاکستان حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حفظہ اللہ تعالی۔ انشاءاللہ اپنے اپنے وقت دے اندر تساں احباب دے نال مخاطب ہون گے۔ دعا کرو اللہ تعالیٰ اس شدت دی سردی دے باوجود ساڈا اللہ دے دین دیاں باتاں سنان واسطے اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور اس محنت اور کاوش ساڈے محترم حضرت مولانا محمد اسماعیل سلفی حفظہ اللہ تعالی، محترم ارشد صاحب، محترم اشرف صاحب، دیگر احباب جماعت یوسف صاحب وغیرہ، اللہ انہاں تمام دیاں محنت اور کاوش اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور اس ایڈی ٹھنڈ وچ اس بزم نو سجان دی وجہ تو اللہ اپنی رحمت دے نال انہاں نو جنت دے حقدار بنائے۔ حضرات، خالق کائنات دا بہت بڑا احسان ساڈے اتے اے ہے کہ انہیں سانو دو جاننا دے ذریعے، دو ہستیاں دے ذریعے پیدا فرمائے۔ آواز تکھی نہ ہوئے، بس تھوڑی جی کنٹرول رکھیں۔ ایک ماں ہے اور ایک ہی باپ ہے،
اے اللہ دی اتنی بڑی نعمت ہے کہ اگر ایدہ احساس انج نہ ہوئے تو پھر تو اڈے سامنے خبراں بھی ایسیاں آؤندیاں نہیں کہ ایک بچہ ایسا بھی پیدا ہویا کہ جنہوں پیدائش تو فوری بعد کسے نالی وچ سٹ دیتا گیا. جس بچے نو پیدا ہون تو بعد کسے کوڑے دی روڑی تے سٹ دیتا گیا. اور پیچھے ایک فیصل آباد الائیڈ اسپتال دا واقعہ ہے. انہوں نے سارا کوڑا جمع کیتا، ٹھیر لایا، اور جویں کوڑے نو جلاندے نے آگ لگاندے انہوں آگ لا دیتی. بعد وچوں پتہ چلیا کہ ایک معصوم بھی اس کوڑے وچ کوئی سٹ گیا سی. کوڑا بھی جل گیا تے او ننی جان بھی جل گئی. اگر کوئی بچ جائے، ایدی ویلفیئر نے ایک الگ تو یونٹ بنایا لاوارث بچیاں دی پرورش دا. انہوں پال دینے، او دی پرورش کر کے او دی تعلیم دا، او دی تربیت دا اہتمام کر دیں. او جوان ہو جائے، پھر او دا شناختی کارڈ بنن دا مرحلہ آئے. نادرہ والے پوچھتے نے تیرا نام کی؟ ہو اپنا نام دس دے. وہ کہنے نے تیرے باپ دا کی نام ہے؟ او دا سر شرم نال چک جاندہ ہے، میں کی دساں میرا باپ کون ہے؟ منو کیوں پیدائش تو بعد سن دیتا گیا؟ میری ماں دا کردار کیسا سی تے میرا باپ کون سی میں کی دساں؟ کیا وجہ بنی؟ او بھی بچے پیدا ہوئے. جس مالک دا ساڑے تے اے احسان ہے نا، جنہیں سانو باپ دا نام تے نسبت عطا کی تھی، ولدیت عطا کی تھی. سانو کوئی نام پوچھ دے تے اپنا نام خوشی نال دسنے ہاں. جدو کوئی باپ دا نام پوچھ دے تے فخر دے نال، پورا یقین ہے، پورا اعتماد ہے کہ اے ہستی ہی میرا باپ ہے. اللہ دا احسان ہو گیا. اللہ دا شکر ہے کہ ماں بھی غیرت والی تے باپ بھی غیرت والا، ماں بھی عزت والی تے باپ بھی عزت والا، ماں بھی شرم و حیا والی تے باپ بھی شرم و حیا والا، ماں بھی خاندانی تے باپ بھی خاندانی. انہاں دوواں نے ایک دوسرے دی امانت دے اندر خیانت نو گوارا نہیں کیتا. اللہ تیرا احسان ہو گیا ہے. ہن اگوں کی ہویا؟ پیدا ہون تو بعد جدو بچہ دنیا دے اندر آیا ہے نا، آندے آئیں اے دے سجے کان وچ وی تے کھبے کان وچ وی دو دو بارا ایک پیغام دے دیتا گیا. اشہد اللہ الہ، پڑھ لیا جدرا میرے نال، اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ. دو دو بارا سجے کان وچ وی کھبے وچ وی. اے آن والے آ تینوں مبارک ہوئے. اساں بڑے پاکیزہ نظام دے ذریعے، شرم و حیا والے نظام دے ذریعے، بڑی غیرت دے اہتمام دے ذریعے اساں تینوں دنیا دے اندر کلا دیتا ہے. مبارک ہوئے تو دوواں دا بن کے آیا ہے. ہن اگاں دھیان رکھی، اگاں وی دوواں دا بن کے رہی. جویں تیری جان وچ دو نے، ایویں تیرے ایمان وچ بھی دو نے. تیری جان دے اندر ایک ماں ہے، ایک باپ ہے، اور ایمان دے اندر ایک الہ ہے، دوسرا مصطفیٰ ہے. تیری جان وچ بھی دو اور تیرے ایمان وچ بھی دو. جان دے اندر ایک امی جان ہے، ایک ابو جان ہے، اور ایمان دے اندر ایک الہ ہے، ایک رہنما ہے. الہ کو پوجنا ہے، رہنما سے پوچھنا ہے. انشاءاللہ کسی تیسرے دی لوڑ پینی نہیں. پنجابی کہنے نے تیجا رلیا تے چگا گلیا. جدی جان دے اندر تیجا رل جائے لوگ حلال دا نہیں مندے، تے جڑا ایمان وچ تیسرا ملا لوے اونوں وی قرآن حلال دا نہیں مندا. مثال بھی نبی نوح دے پتر دی دیتی. اللہ نو پتہ ہے نوح دا ہی، فرمایا انہو لیس من، اے تیرا ہے ہی نہیں، ہے حلال دا ہے، لیکن ایمان دے اندر کیونکہ دی جان وچ اللہ نے عدل کیتا، تیجا رلن نہ دیتا. ایمان وچ نے ظلم کیتا. اللہ تے رسول تو بعد خرے کنے کو رلا لے. فرمایا جی دی جان وچ تیجا رل جائے او بھی حلال دا نہیں رہندا. جڑا ایمان وچ تیجا رلا لوے حلال دا او بھی نہیں رہندا. اس واسطے اپنی غیرت نو بلند کر کے ذرا میرا پیغام
دلاں دے تہ خانیاں چ بٹھا کے لے جانا۔ رب کائنات نے مڈوں گل شروع کیتی ہے، ابتدا کتھوں ہے، آغاز کتھوں ہویا ہے؟ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم۔ ٹھنڈ بڑی ہے مینوں پتا ہے، پر تھوڑا جہا چاکا لا کے بولو، تھوڑے جے نگے ہو کے بولو۔ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا۔ پہلوں ایک سی پھر بن گیا جوڑا جناب آدم، پھر دے وچوں دا جوڑا پیدا کیتا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ ایک باری پھر پڑھ لو سبحان۔ فرمایا اس رب تو اللہ ایک منٹ ایتھے لگ گیا جب میں دسنا اپنا پورا تعارف آپ ہی کرے بولا ہے نا ماشاءاللہ، اللہ محبت قبول فرمائے۔ میں کیا ماشاءاللہ لگدا مگروں جناب کوئی امیر پاکستان آ گئے، استقبال ہونے لگا، توجہ محبت دینا۔ فرمایا ایک جان دے وچوں پیدا کیتا ہے، پھر او دا جوڑا بنایا، پھر توجہ رکھیا جس جوڑے دے وچوں بڑے مرد پیدا کیتے، بڑیاں عورتاں پیدا کیتیاں، انہاں دا ایک ایک جوڑا بنایا۔ قربان جاواں ایک جوڑے چوں مینوں پیدا کیتا ہے، ایک ایک جوڑے چوں تانوں پیدا کیتا۔ کتنا پاکیزہ نظام ہے رب کائنات نے، شرم و حیا والا، غیرت دے جناب عزت والا نظام قائم کر کے حضرت انسان نو لوگ معاشرے دے اندر سر چوک کے جین دا شرف عطا کر دیتا ہے۔ باپ بھی ایک کے پورا یقین اعتماد ہے، ماں بھی ایک کے، اللہ تیرا فضل تے کرم ہو گیا ہے۔ میں قربان جاواں رب کائنات نے لوگ انہاں ہستیاں دے ذریعے دنیا دے اندر کلے آئے اور پھر حق بیان کیتے، حق بیان کیتے، حق منگے، دے اندر بھی ترتیب دا لحاظ کیتا ہے۔ ترتیب رب کائنات نے بیان کی تھی، پہلا حق او دے جنہیں پیدا کیتا ہے، دوجا حق اونا دے جنہ دے ذریعے پیدا کیتا ہے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اما یبلغن عندک الکبر احدهما او کلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما کما ربیانی صغیرا۔ میں قربان جاواں رب کائنات نے لوگوں حق دسے اور ترتیب کیا ہے۔ پہلا حق او دے جنہیں پیدا کیتا ہے، دوجا حق اونا دے جنہ دے ذریعے پیدا کیتا ہے۔ میں اس ترتیب تو قربان جاواں۔ رب دا حق پیدا کرن والے دا حق، بولو پیدا کرن والا کون ہے؟ سارے گج کے بولو کون ہے؟ اس نام دے اندر بڑی حرارت ہے، لوگوں بڑی گرمی ہے، ذرا گج کے بولے پیدا کرن والا کون ہے؟ پیدا کیتا اپنی قدرت کاملہ دے نال اپنی تخلیق دے شاہکار دی حضرات پیدائش تے تخلیق دے ہر مرحلے نو بیان کیتا ہے، کیویں کتھوں کیویں بنایا۔ فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ فَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ ثُمَّ مِن نُّطْفَةٍ ثُمَّ مِنْ عَلَقَةٍ ثُمَّ مِن مُّضْغَةٍ مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام
وَنَشَاءُ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى ثُمَّ نُخْرِجُكُمْ طِفْلًا ثُمَّ لِتَبْلُغُوا أَشُدَّكُمْ وَمِنْكُمْ مَن يُتَوَفَّى وَمِنْكُمْ مَن يُرَدُّ إِلَىٰ أَرْذَلِ الْأُمُورِ لِكَيْ لَا يَعْلَمَ مِن بَعْدِ عِلْمٍ شَيْئًا وَتَرَى الْأَرْضَ هَامِدَةً وَإِذَا أَنزَلْنَا عَلَيْهَا الْمَاءَ اهْتَزَّتْ وَرَبَتْ وَأَنبَتَتْ مِن كُلِّ زَوْجٍ بَهِيجٍ۔ میں قربان جاواں رب کائنات نے لوگو انسان دی تخلیق دے ہر مرحلے نو بیان کیتا ہے۔ اوے مٹی کولوں پانی بنیو پھر جوگ تے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری شکل کڑی جلوٹی پھر بچہ بن کے جگ تے آیو تے تو بنی پھرے لنگوٹی اوے شیر جوانا مڑ بڑڑا ہویو نہ ٹر سکیں بن سوٹی اور جو سکھیا سب بھول گیا تینو تیری گردن سک گئی موٹی اور دنیا تے ضائع کر لیو عارف رب عقبہ کرے نا کھوٹی۔ اللہ ساڈی عاقبت بھی سنوار دے اس رب دا حق اے حق کیے اللہ تعبدو الا ایا سر کٹیا جائے پر غیر اللہ دے سامنے چھکنا نہیں چاہیے۔ پاک پیغمبر علیہ السلام نے عملی تصویر بن کے لوگوں جبل استقامت بن کے رب دی توحید تے پہرے داری دا عملی مظاہرہ کیتا ہے۔ میں قربان جاواں مشرکین مکہ آگے چودھری ابو طالب اپنے بھتیجے نو سمجھا جڑی گل اے کہندا ہے ساڈے منن چ نہیں اوندی اے کیویں ہو سکدا ہے ساڈے سارے بیکار ساڈے سارے رل کے کچھ نہیں کر سکدے جننے کھڑے نے سارے بیکار جننے پڑے نے سارے بیکار جننے تڑے نے سارے بیکار ساڈے سارے مل کے کچھ نہیں کر سکدے اے تا کلا سب کچھ کر سکدا ہے اے گل ساڈے منن چ نہیں اوندی اپنے بھتیجے نو سمجھا اس گل نو کہنا چھڑ دے ساڈے نال کمپرومائز کر لے جو چاہنا ہے اسی تیرے قدماں چ ٹھیر کر دینے ہاں چودھر چاہنا ہے مکے دی سرداری دے دینے ہاں دولت چاہنا ہے سارے مکے دے خزانے ہاں تیرے قدماں چ ٹھیر لا دینے ہاں عورت چاہنا ہے جس حسینہ وال اشارہ کرے گا تیرے نکاح وچ دے دیاں گے۔ حضرات ذرا غور کرے آجے میری سرکار دا جواب کیا ہے چاچا قسم اللہ کی سارا جہاں بھی ہو اگر دشمن یہ سب شیطان کے ساتھی بنے ہو کر بشر دشمن جفا و جور کی آندھی چلے طوفان آ جائیں مٹانے کو میرے شداد و حامان آ جائیں کسی دھمکی کسی ڈر سے میرا دل گھٹ نہیں سکتا مجھے یہ حق ادا کرنا ہے میں اس سے ہٹ نہیں سکتا اتے دنیا دے مال دی لالچ دولت تے عورت تے چودھر دا لالچ دین میرے ہاتھوں میں سورج چاند بھی لا کر اگر رکھ دے میرے پاؤں تلے روئے زمین کا مال و زر رکھ دے خدا کے حکم سے میں باز ہرگز رہ نہیں سکتا یہ بت جھوٹے ہیں میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا۔ بس گل تو ہی دیئے حضرات ذرا غور کرے محبت دے نال میں قرآن پڑھنا وا پیا بڑی محبت جانا لوگ رب کائنات نے حق دسے ہے پہلا حق او دا جنہیں پیدا کیتا ہے دوجا حق انہاں دا جنہاں دے ذریعے پیدا کیتا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا
حملته امه کرہا ووضعته کرہا وحمله وفصاله 30 شہرا. تیری ماں نے بڑیاں مشقتاں دے نال تینوں پیٹ وچ اٹھایا ہے، پھر تینوں جنم دیتا، پھر تینوں دودھ پلایا ہے. تیرے باپ نے بڑیاں مشقتاں دے نال تیری روزی روٹی دا اہتمام کیتا ہے. انہاں ہستیاں دا تیری زندگی دے اندر بڑا مقام ہی. اور لوگوں ذرا غور کرے آجے، میں اپنے بھائی مکی صاحب دا حکم بھی پورا کردا جاواں. اللہ پاک نے انہاں ہستیاں دا انسان دی زندگی دے اندر یہ مقام رکھیا ہے. لوگ جدوں تک موجود نے عام طور تے احساس نہیں ہوندا، جدوں جدا ہو جان پھر لوگوں پوچھو نا حضرت مولانا ندیم صاحب دے کولوں اماں دی قدر کی ہے، والدین دا مقام کی ہے. حافظ عمران صاحب تشریف فرما، پوچھو ابا جی دا لوگوں غیر موجودگی دے اندر کیویں شدت نال احساس ہوندا ہے. حضرات انہاں ہستیاں نوں رب کائنات نے ایک بہار بنا کے انسان دی زندگی دے اندر رکھ دیتا ہے. اور جڑی ماں ہے نا اللہ دی قسم دا بدل کائنات دے اندر کوئی نہیں. تائیں تے محبت دے ترجمے سنانا کہ ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. ماں جیسا دنیا چے کوئی غم خار نہیں، ود ماں دے پیار نالوں. اور ماں لوگوں ایسی عظیم ہستی لگے ماں باجوں اپنی بیگانی بستی تے لب جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں. ماں جیسا دنیا چے کوئی غم خار نہیں. اور ماں جس گھر وچ اللہ جنہ کراں چ ہے نے سلامت رکھی، اللہ میرے سمیت جنہ دیاں ٹر گئیاں اللہ قبراں نو جنت دے باغیچے بنا دے. ماں جس گھر وچ او گھر بڑا پیارا ہے، یتیماں نو تے ماواں باجوں رب دا سہارا ہے. یتیماں نو تے ماں والا لب دا پیار نہیں. ماں جیسا دنیا چے کوئی غم خار نہیں. فرمایا اساں تینوں وصیتاں کر دتیاں نے، انہاں دا خیال رکھی. اگے رب کائنات نے فرمایا ان شکر لی والے والدی کا، پہلو میرا شکر ادا کریں، پھر ماپیاں دا شکر گزار بنی، ماپیاں دا خدمت گزار بن جائیں. میرا بھی شکریہ ادا کرنا ہے، ماپیاں دا بھی شکریہ ادا کرنا ہے. الی المسیر، اگر میرے شکریہ ادا کرنے چ کوتاہی ہو گئی یا ماپیاں دی خدمت چ کوتاہی ہو گئی، آنا تے میرے کول ہی ہو. الی المسیر، الی المسیر. اگر ماپیاں دے حق چ کوتاہی ہوئی یا رب دے حق جنہیں پیدا کیتا ہے اور جنہ دے ذریعے پیدا کیتا ہے، اگر انہ دے حقوق وچ کوتاہی ہو گئی، علماء موجود نے فرمایا الی المسیر، آنا تے میرے کول ہی ہونا. اللہ اپنی رحمت دے نال تیرا حق تے والدین دا حق صحیح معنی چدا کرن دی توفیق عطا فرما دے. آمین اچھی کہہ لو. اے لوگ ایسے حقوق نے ادا کرن دا حق تے ادا ہو ہی نہیں سکدا. حضرات حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا، لیکن پھر بھی لوگ شکر گزار بن کے رہنا ہے. رب کائنات دے اس فضل دی قدر کرنی ہے، رب کائنات دے اس انعام دا احترام کرنا ہے. لوگوں بڑی محبت دے نال اس پیغام نو دلاں دے اندر بٹھا کے لے جانا. پہلا حق او دا جنہیں پیدا کیتا ہے، دوجا حق اونا دا جنہ دے ذریعے پیدا کیتا ہے. بڑا مقام ہے تیری زندگی دے اندر انہاں ہستیاں دا. لوگوں جان وچ بھی دو، جزاک اللہ، جان وچ بھی دو، اور بولو ایمان وچ بھی.
ذرا سنبھالی جائے نوٹ کری جائے بعد چ ہے وہ رجسٹر ہے نا پرانا کٹھا کری جائے اللہ خیر کرے جان لگے ہیں صاحب کرام حضرات توجہ محبت دینا جان وچ وی دو ایمان اج ربانی صاحب نے خطاب کیتا ہے سما بن گیا ہے اللہ اپنی رحمت دے نال اور اللہ کرے زور بیان اور زیادہ حضرات ذرا محبت دے نال پیار دے نال حضرت قاری صاحب تشریف فرما سانو دھنداں دا بھی بڑا فکر جے دھیان کریو میں محبت نال پیغام سمیٹاں رب کائنات نے لوگ جان وچ دو ہستیاں نو کافی کر دیتا ہے ایمان وچ بھی دو کافی اور شہید ملت شہید اسلام حضرت علامہ احسان الہی ظہیر شہید کو رحمت اللہ علیہ او ایک منٹ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے جناح لاہور دا خطاب حضرت مولانا محمد دین صاحب تشریف فرمانے یاد ہوئے گا حضرت شہید کہنے لگے ہم نے کہا عرش والے تو بھی سن لے بے تکلفی دیکھے آجے حضرت قاری صاحب عرش والے تو بھی سن لے یہ سر تیرے لیے ہے اور دل مصطفیٰ کے لیے ہے اللہ یہ سر تیرے لیے اور دل بولو مصطفیٰ کے لیے اور اللہ اب یہ سر تیرے علاوہ کسی اور کے سامنے جھک نہیں سکتا اور اس دل میں مصطفیٰ کے علاوہ کوئی دوسرا آ نہیں سکتا ہمیں دو کافی سر کے لیے اور دل کے لیے تیسرا وہ ڈھونڈے سنیو تیسرا وہ ڈھونڈے جس کو پیٹ کے لیے ضرورت ہو ہمیں سر کے لیے الہ کافی اور دل کے لیے مصطفیٰ کافی اور حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ آخری خطاب کر رہے سنے میرے اسلاف نے لوگ ایسا پہرا دیتا ہے نا دوما دیتے لوگ کائنات نو ایک گل سمجھا کے گئے آخری خطاب انجی انگلی ہاتھ اٹھتا نظر آندا ہے زندگی دے آخری الفاظ جڑے اللہ نے زبان چوں نکلوائے نے نا آندے نے ساڈا دل ایڈا کوئے ویڈیو ایک او یل ساڈا دل ایڈا کوئے نکا جیا ساڈا دل بٹھڑ جڈا نہیں کہ او بھی آ جائے او بھی آ جائے ادھروں بھی آ جائے ادھروں بھی آ جائے اوے نامیاں ساڈا دل ایڈا کوئے کہ اے دے وچ آمنہ دے لال دی محبت آ گئی اور کسے ہور دی محبت دی جگہ رہ ہی نہیں گئی اور جدوں قلم تڑپیا حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دا لوگ اپنی محبت دا اظہار انج کیتا ہے کون آیا ہے ساڈے واسطے کہ جنیا آمنہ نے تے منیا مومنہ نے جنیا خوش ہو جاؤ راضی ہو جاؤ جنیا آمنہ نے تے منیا مومنہ نے کائنات نو سوخدا سا آیا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نہ را آیا اور کئی پل پہ دولتاں شوق کتاتے کئیاں کرسیاں بین دا چاہ آیا حسین ریس نہیں تیرے مقدران دی حسین ریس نہیں تیرے مقدران دی تیری ونڈ احمد مجتبی آیا ایک الہ ہے ایک رہنما ہے الہ کو پوجنا ہے رہنما سے پوچھنا ہے الہ کو پوجئے رہنما سے پوچھئے دو ہی کافی ہو جان گے انشاءاللہ کسی تیسرے دی لوڑ پینی جدی جان وچ تیجا رلیا چگا او دا بھی گلیا جدے ایمان وچ تیجا رلیا چگا او دا بھی گلیا اس واسطے لوگوں محبت دینا پیغام سمیٹو الہ دی گل سنی جے رہنما کون قربان جاواں میری سرکار تشریف لے آئے رحمتائیں رحمت آ گئیاں پاک پیغمبر آئے حق آ گیا لوگ فرمایا بل جاء بالحق کملی والا محبوب آیا ہے کائنات نو حق نصیب ہو گیا فرمایا والذی جاء بالصدق سونا محبوب آیا ہے زمانے نو سچ نصیب
नसीब हो गया। ओ वल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक, महबूब आए ज़माने नु दीन हक नसीब हो गया है। कुर्बान जावा कमली वाला महबूब आए फरमाया इन्ना अनज़लना अलैकल किताब बिल हक, कायनात दे अंदर पाक पैगंबर दे अंदर किताब हक आ गई है। तिल का आयातुल्लाह नतलूहा अलैका बिल हक, कमली वाले दे अंदर आयात हक नसीब हो गई। फरमाया व आमनु बिमा नुज़िला अला मुहम्मदिन व हुवल हक, कायनात दे अंदर हक आ गया, हक हक हो गई। कमली वाला महबूब आया है। मैं कुर्बान जावा हजरात रहमत ही रहमता बरकत ही बरकता, मक्का के पहलो भी अजमत वाला है पर महबूब दे औनाल ला उक़सिमु बिहाज़ल बलद व अंत हिल्लुम बिहाज़ल बलद, महबूबा जड़ी असां कसम चुकी सी व हाज़ल बलदिल अमीन, अमन वाले शहर मक्के दी कसम एवें नहीं चुकी, हजरे अस्वद दी वजह तो नहीं चुकी, काबातुल्लाह दी वजह तो नहीं चुकी, ज़मज़म दी वजह तो नहीं चुकी, अंबिया दी वजह तो नहीं चुकी। फरमाया मक्के दी कसम इस वास्ते उठाई है कि सोनिया तुसी इस शहर विच पैदा होए हो, तेरे वजूद नाल मक्के दियां इज्जतां नूं चार चंद लग गए। जिथे मेरी सरकार दे कदम ने रहमतां ही रहमतां बरकतां ही बरकतां लोगो, हलीमा सादिया बनु साद दे अंदर ले गई। बनु साद दे अंदर जनाब कर कर चर्चे ते तज़करे, बीबियां आंदियां ने नी जड़ा बच्चा हलीमा लेके आई है तू वेखिया है, तू वेखिया है, जिन्हें वेखिया है वो ते तज़करे कर दिए पई, जिन्हें नहीं वेखिया गल्लां सुन के मुश्ताक हो गई। चलो खा मैनू भी ले चलो, एक दूजे नूं आंदियां ने नी आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए, चलिए और चलिए और तुसा राह भोपड़े ही रह जाना कि मेरा महबूब वेखण मेरे नाल चलना है। चलिए चलिए और तुरना जाना है, मोहब्बत नाल कहो हां सुभान अल्लाह। जे जाना जे ते सुभान अल्लाह पटरोले उच्ची पढ़ो। आदिया ने आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए, आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चलिए। पाक पैगंबर दा जिक्र किवें कर दिया नी सुनिया है हसदे ते दिन चढ़ जांदा है, अजे भी नहीं इंज नहीं जेगा तुरिया जाना, उच्ची पढ़ो। थोड़े जे गर्म हो जो बुकला तो हाथ कट के कहो हाँ सुभान अल्लाह, हाथ चौक के मेरी मुराद बेदार हो के मोहब्बत ना हाथ ऊंचा करे आ जाए। आंदियां ने नी सुने आए हस दे दिन चढ़ जांदा है, उंगली उठा के ओ चन नू हिलांदा है, उंगली उठा के ओ चन नू हिलांदा है। एडा बाकमाल सादिया दे घर वेखण ते चलिए, आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चलिए। और कुर्बान जावा जे ते बचपन है मेरे महबूब तुरदे ने बदली दा टुकड़ा नाल तुरदा है, दरख्त चलदे ने पे, पत्थर सलामा करदे ने पे, ताई मोहब्बत दा तर्जमा इंज पेश कर रहे हैं। हज़रात जरा गौर करे आजे नी हर एक सोना ओदे अगे झुक जांदा है, जिस वेले रुकदा ज़माना रुक जांदा है, जिस वेले रुकदा ज़माना रुक जांदा है। एडी सोनी चाल सादिया दे घर वेखण ते चलिए, आओ मेरे जिंदाबाद गौर करे आजे, आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चलिए। और जुमला सुनियो हज़रात मोहब्बत दे नाल मैं पूरा कराया लेना जे, सुभान अल्लाह दी सूरत दे अंदर पूरी मोहब्बत चाहिदी है। सुनावा जुमला, तैयार हो?
ادھر کدھر ویندے ہو پے ادھر ویکھیو میرے ال اللہ بناوندا ہے توجہ ذرا غور کرے اج محبت دے نال کہندیاں نے حلیمہ دے تے پلے ہی کچھ نہیں سی او تے ماڑی نہیں سی نہ طاقت نہ قوت نہ مال نہ زر او دے تے پلے کچھ نہیں پیسہ ہی کوئی نہیں شے ہی کوئی نہیں پر سنیا ہے ہن تے حلیمہ دے دن بدل گئے نے حلیمہ دے مقدر بدل گئے او دے تے دینی پھر گئے بنیا پتہ کی نہیں سنیا ہے ہن تے پیسہ بھی نہیں گال دی پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی لوڑ جو کوئی نہیں رہ گئی میری سرکار دے چہرے دی موجودگی چ نہیں پتہ کرو ہن تے او پیسہ بھی نہیں گال دی پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی اے سب جمال سادیاں دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے او محبت دے نال پیغام مکمل ہو رہے ہیں علماء کرام علاقے دی جماعت اللہ اپنی رحمت دے نال انہاں علماء دا ایڈی ٹھنڈ چ اس مقام تے پہنچنا قبول فرمانا حضرات بہار لگی ہے اے میرے مسلک دے اللہ دی رحمت دے نال ستارے میرے مسلک دی بہار ہے اللہ اس بہار نو قائم دائم رکھنا حضرات محبت دا پیغام مکمل ہو رہے ہیں ایسا رہنما رب کائنات نے عطا کر دیتا ہے میں قربان جاواں جتھوں بھی رب دا قرآن کھولنے ہاں پڑھنے ہاں کملی والے دا شان نظر آندا ہے پھر نال محبت دے نال پیغام پیش کر کے گل مکا دینی چاہنا اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اور گل سنیو محبت دے نال گل قرآن دی کیتی ہے نا والشمس کہیں والفجر کہیں والقمر کہیں پہ فرما کر والشمس کہیں والقمر کہیں والفجر کہیں پہ فرما کر قرآن میں رب العالمین قرآن میں رب العالمین خود یار کی باتیں کرتے ہیں میرے نالیو تے اچھی بولو قرآن میں رب العالمین خود یار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں اور اے شعر کسے دا میں سنے ہیں اللہ دی توفیق نال تھوڑا جا اضافہ کیتا ہے اپنے مسلک دی ترجمانی ان کی سنت پہ ڈٹ جانا اصحاب سے ہم نے سیکھا ہے جے گل انجی اتھوں ہی سکھیا تے اچھی بولو حضرت قاری صاحب تھوڑی یہ توجہ چاہاں گا ان کی سنت پہ ڈٹ جانا اصحاب سے ہم نے سیکھا ہے ان کی سنت پہ ڈٹ جانا اصحاب سے ہم نے سیکھا ہے کھول حدیثیں آقا کی کھول حدیثیں آقا کی گفتار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اور پاک پیغمبر نال وفا کرنی ہے کدے ورگی جس نے پیر پہ ڈسوا کر دنیا کو وفا کا درس دیا جس نے پیر پہ ڈسوا کر دنیا کو وفا کا درس دیا صدیق نبی سے پہلے گئے صدیق نبی سے پہلے گئے اس غار کی باتیں کرتے ہیں
اللہ دی قسم وفا دا سبق ملدا جے پیا پتہ اندر سپ ہو سکدا ہے بچھو تے ٹھواں ہو سکدا ہے اندر موذی جانور تے خطرہ ہو سکدا ہے پر صدیق نبی سے پہلے گئے اس غار کی باتیں کرتے گئے دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اور لوگ مسلک اہل حدیث دا ترجمان ہوئے ختم نبوت دی گل نہ کرے پیغام تے مکمل نہیں ہوندا محبت دے نال اور اس دور وچ اور بھی ضروری ہو گیا ہے جدوں شب و روزانہ محبوب دی ختم نبوت تے حملے ہو رہے نے کدی رستے اللہ دی قسم سارے رستے بند کر دیاں گے ختم نبوت دے داراں دے سارے رستے بند کر دیاں گے کہو انشاءاللہ بند کرو گے اینو کون اللہ زندہ آباد اللہ جدائے خیر دے کئی راہ بند ہونے والے نہیں بھی ہوندے ہیں نہیں نہ بند ہوندے غور کریو محبت دے نال پیار دینا محبوب دی ختم نبوت دی چوکیداری لوگوں پھر میرا سلام ہے بعد ان کے نبوت کا دعویٰ کیا جس نے وہ کذاب ہوا انجیے کہ نہیں بعد ان کے نبوت کا دعویٰ کیا جس نے وہ تو ذلیل ہوا بعد ان کے نبوت کا دعویٰ کیا جس نے وہ کذاب ہوا آؤ مل کے ختم نبوت کے حضرت مولانا محمد ندیم صاحب دی قیادت اندر آؤ مل کے ختم نبوت کے سردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں سونے تیری جان وچ بھی دو تے ایمان وچ بھی دو جان وچ ایک ماں ہے ایک باپ ہے ایمان میں ایک الہ ہے ایک رہنما ہے الہ کو پوچھئے رہنما سے پوچھئے جدی جان چ تیجا رلیا چگا او دا بھی گلیا جدی ایمان وچ تیجا رلیا چگا او دا بھی گلیا اللہ اپنی رحمت دے نال اس پیغام تے منوں بھی تے سامعین نو تا دم آخر قائم رہن دی توفیق عطا فرمانا وآخر دعوانا الحمدللہ